میں جمعے دے اندر بیان کرنا عبادت نہیں سمجھتا بلکہ عین عبادت سمجھنا. اور اماں جی عائشہ صدیقہ مومنہ دی ماں ہے. جیڑا ماں عائشہ نو ماں نہیں مندا او مومن بولو گوڑے چھڑ کے ذرا بولو. اماں جی عائشہ صدیقہ رضی اللہ تعالیٰ عنہ دے کولے کون والا آیا آن کے اندر ماں جی تھوانو فلاں بندہ ماں نہیں مندا. تے اماں جی عائشہ فرماندیاں نے وہ ٹھیک کردا ہے کیونکہ میں مومنہ دی ماں میں کافرہ دی ماں نہیں میں مومنہ دی ماں. تے جیڑا مومن لاہوریو او دی ماں عائشہ جیڑا مومن نہیں او دی ماں عائشہ نہیں. اس واسطے اماں جی عائشہ صدیقہ رضی اللہ تعالی عنہ نو پہلے نمبر تے اہل بیت چو کر دیں دے جی نبی دیاں بیویاں اہل بیت چ آئی اہل بیت صرف 4 نے حضرت فاطمہ الزہرا رضی اللہ تعالی عنہ حضرت علی رضی اللہ تعالی عنہ حضرت حسن حضرت حسین یہ 4 ہی اہل بیت نے باقی کو اہل بیت ہے ہی اسیہ نے جے بیوی اہل بیت نہیں تے پھر اہل بیت ہے کون ہے بولیے بیوی ہی اہل بیت ہے نا. نبی علیہ السلام کار تشریف لے ہوندے کی کہیں دے آپ دا الگ الگ حجرہ سی ساریاں بیویاں ایک حجرے چ نہیں ترتیب وار حجرے سن. آپ جس بیوی دے کر جاندے کیونکہ اولاد تے صرف ایک کوئی بیوی چو ہی ہے تو یا ایک بیٹا اماں جی باڑیا قبطیہ دے بطن چو پیدا ہویا رضی اللہ تعالیٰ عنہ باقی اولاد تے اماں جی خدیجۃ الکبریٰ رضی اللہ تعالیٰ عنہ دے بطن چو پیدا ہویا. کسے بیوی دی کوئی اولاد نہیں ہر حجرے چیک ایک بیوی یہ پیغمبر دی. تو جدو آپ کار جاندے دے کی آندے السلام علیکم یا اہل البیت اے کار والے ہو تھوڑے تے سلامتی ہوئے السلام علیکم یا اہل البیت کار والے اہل بیت عربی دا لفظ ہے. تو کسی نے پوچھو کتھے چلا ہے میں کار والے نو لین چلا مراد کی اپنی بیوی نو لین چلا. میں صرف قرآن دا 1-2 مقام دسنا تھوڑے سامنے بیان کرنا ہے کہ اللہ نے کلی بیوی نو اہل بیت آکھے ہے. میں اس نص دے اندر قرآن دا ایک مقام بیان کرنا چاہنا. سورت دا نام ہے سورہ ہود تے پارہ 12واں حضرہ غور کرے آجے حضرت ابراہیم علیہ السلام دے کول فرشتے ہوندے نے اے آئے تے قوم لوط تے عذاب لے کے نے تے رب نے کیا بھی جانا دے تو ہاں ہے یہ تے ننگ دے میرا بھی ایک سنا دے دے آئی. اللہ اللہ حق اللہ قرآن سن لو تے سینے ٹھار لو. اللہ فرماندے نے وَلَقَدْ جَاءَتْ رُسُلُنَا إِبْرَاهِيمَ بِالْبُشْرَى قَالُوا سَلَامًا قَالَ سَلَامٌ فَمَا لَبِثَ أَنْ جَاءَ بِعِجْلٍ حَنِيذٍ فَلَمَّا رَأَى أَيْدِيَهُمْ لَا تَصِلُ إِلَيْهِ نَكِرَهُمْ وَأَوْجَسَ مِنْهُمْ خِيفَةً قَالُوا لَا تَخَفْ إِنَّا أُرْسِلْنَا إِلَىٰ قَوْمِ لُوطٍ وَامْرَأَتُهُ قَائِمَةٌ فَضَحِكَتْ فَبَشَّرْنَاهَا بِإِسْحَاقَ وَمِنْ وَرَاءِ إِسْحَاقَ يَعْقُوبَ قَالَتْ يَا وَيْلَتَا أَأَلِدُ وَأَنَا عَجُوزٌ وَهَذَا بَعْلِي شَيْخًا إِنَّ هَذَا لَشَيْءٌ عَجِيبٌ. حضرت ابراہیم علیہ السلام دے کول فرشتے آندے نے قوم لوط تے عذاب لے کے
تے اللہ فرماندے نے میرے فرشتیو جانا تے تساں ہے ہی ہے تے میرے ابراہیم خلیل الرحمن علیہ السلام نو جا کے پیغام ہی دے جایا جے تے فرشتے آؤندے نے حضرت ابراہیم علیہ السلام مہمان نواز بڑے نے تے حضرت ابراہیم نے ویکھیا مہمان آگے نے انہاں نے جلدی جلدی ایک بچڑا ذبح کر دیتا ہے بچڑا ذبح کر کے او دا گوشت بھن کے تے تل کے فرشتیاں دے سامنے رکھ دیندے نے اے مہمان نوازی ائی تے پوچھتے رہنے ہیں نا حضرت آئے ہو ٹھنڈا چلے گا گرم چلے گا کی پسند کرو گے اسے معاملے تے جڑا کو سیانا ہوئے نا سیانا مرتضی ورگا واندا پہلو بھی ٹھنڈا چلے گا باج گرم چلے ہیں وہ بول دے نہیں یہ بھی ہے نا اہی تے ٹھنڈے تے لیکن حضرت ابراہیم نے پوچھیا نہیں کون ہو کتھوں آئے ہو کیویں آئے ہو بچڑا ذبح کیتا ہے تے اگلی گل سن لے میرے عقیدے دی حضرت ابراہیم علیہ السلام نو پتہ ہی نہیں کہ آن والے فرشتے نے نال دے کمرے چ بچڑا ذبح ہو رہا ہے تے فرشتے نال دے کمرے چ بیٹھے نے تے فرشتیاں نو بھی علم نہیں کہ نال دے کمرے چ بچڑا ذبح ہو رہا ہے اگر انہاں نو پتہ ہوندا تے کدی ذبح کرن نہ دیندے تے نبی خلیل نو علم غیب ہوندا پئی آن والے فرشتے نے فرشتے تے کھاندے ہی نہیں او بھی کدی بھی بچڑا بچڑا ذبح نہ کر دے اے میرا مسلک تے منہج تے دعوت تے پیغام ہے پوری کائنات دے اندر ساڈا اعلان ہے کہ علم غیب جڑا یہ اللہ دی صفت اللہ دا خاص ہے علم غیب نہ کوئی نبی جانتا ہے تے نہ کوئی ولی جانتا ہے تے نہ کوئی فرشتہ ہی جانتا ہے اللہ اللہ حق اللہ فالم جدو رکھیا نا سامنے بچڑا ذبح کر کے پن کے رکھیا تال کے رکھیا شوربہ نہیں بنایا روسٹ کر کے اگے رکھیا فَلَمَّا رَآ أَيْدِيَهُمْ قرآن میں تیری عصمت تو قربان جاواں فَلَمَّا رَآ أَيْدِيَهُمْ لَا تَصِلُ إِلَيْهِ نَكِرَهُمْ وَأَوْجَسَ مِنْهُمْ خِيفَةً تے جڑے مہمان نے ایک کھانے والا ہاتھ ودھاندے ہی نہیں ایک گوشت کھاندے ہی نہیں تے او دو مہمان جڑا کھاندا نہیں سی نا انہوں اپنا دشمن سمجھیا جاندہ سی اے جڑے نے جدو کھانے وال ہاتھ وداندے نہیں وَأَوْجَسَ مِنْهُمْ خِيفَةً تے حضرت ابراہیم علیہ السلام جی گبرا جاندے نے پریشان ہو جاندے نے تے جدو فرشتیاں نے ویکھیا کہ ابراہیم پریشان ہو گئے نے ساڑھے نہ کھان دی وجہ تو فرشتیاں دے نے قَالُوا لَا تَخَفْ او خلیل الرحمن علیہ السلام گھبراؤ نہ پریشان نہ ہو وہ اسی نوریاں نوری کھاندے بولو اسی فرشتیاں فرشتے کھاندے یہ کیسا نوری ہے پیغمبر دے بارے عقیدہ رکھنا ہے کہ نبی نوری ہے میرے آقا تے کھاندے بھی رہے نے تے میرے نبی پیندے بھی رہے نے میرے آقا کپڑے پہندے بھی رہے نے میرے پیغمبر قضائے حاجت کر دے او اگر نبی نوری ہوندا تے پھر زمین تے بسن والے نو کھان پین دے طریقے کون دستا ویکھ لینا اگر نبی نوری ہوندا تے جیڑے مسائل انسانہ تے بشرہ نو پیش ہوندے نے یہ پھر ساریاں دعاواں کنے دسنیاں سے جگان دے پیر رب دے حبیب علیہ السلام بشر نے لیکن میرا عقیدہ اے جنس تے اعتبار نہ بشر نے تے لیکن شان تے مقام دے لحاظ نہ سید البشر نے اچھی بولو کی نے سید البشر نے جدو ویندے نے فرشتے آندے نے گھبراؤ نہ جناب انا ارسلنا الى قوم لوط اسی تے قوم لوط تے عذاب لے کے آئے ہاں ومرأتہ قائمۃ فضحکت فبشرناہا باسحاق ومن وراء اسحاق یعقوب جناب اسی آئے ہاں اسی تے تھوانو خوشخبری دین آئے ہاں اللہ تھوانو پتر دے گا جدا نا اسحاق ہوئے گا تے پھر اللہ اسحاق نو بھی اگو پتر دے گا جدا نا یعقوب ہوئے گا پتر تے پوترے دی خوشخبری دین آئے
تے جدوں یہ گل سن دیاں نے حضرت اما جی سارا تے اس طرح دروازے دے پیچھے کھلوتیاں نے تے آس پیندیاں نے تے قرآن کی آندہ فرشتے آندے نے اللہ اللہ اما جی سارا کی آندیاں نے قالت یا ویلتا کہو سبحان اللہ قالت یا ویلتا اعلد وانا عجوز وہذا بالی شیخا وے آن والے ہو کیویں دیاں گلاں کر دے ہو میں بھی باجاں تے میرا خامد بھی بڑھا ہو گیا ہے یہ کیویں پتر ہو سکتا ہے اللہ میں تیریاں قدرتاں تو قربان جا نہ دے میں تے جوانی چنا دے میں جے دین تے آئے تے 120 سال دی عمر چی دے چھڑے رب دسنا چاہتا ہے اور میں نہ دیواں تے جوانی چ نہ دیواں جدو نبیاں دے دل کر دے نے اولاد ہو جائے رب نہیں دیندا تے جدو نہیں دل کردا رب دے کے دستا ہے کائنات والو جو نبی چاہے وہ نہیں ہوندا جو رب چاہے وہ ہوندا تو آنا جو اللہ تو دا رسول چاہے نہیں ہائے اما جی سارا آندیاں نے کیویں دی گل کر رہے ہو میں باج میں تے اولاد جنم دے قابل ہی نہیں تے خامد میرا بڑھا ہو گیا ان ہازا اے قرآن جا قرآن ان ہازا لشیء عجیب ایک کنی عجیب گل ہے کہ ساڑھے وال اولاد ہوئے گی ساڑھے وال بیٹا ہوئے گا تے فرشتے اگوں کی آندے نے کلی اما جی سارا نے فرشتیاں دا عقیدہ سن لا کی ہے جیڑا عقیدہ آسمان دے ملائکہ دا اے عقیدہ مسلک علی حدیث دا عقیدہ کی ہے لاہوریو فرشتے آندے نے قالو اتعجبین من امر اللہ اللہ جس نبی تے چٹھی اتاری او دے روزے تے کروڑا رحمتہ نازل فرما قالوا اتعجبین من امر اللہ رحمت اللہ وبرکاتہ علیکم اہل البیت اے نبی دے گھر والے ہو اہل البیت کلی بیوی کلی اما جی سارا نو قرآن نے اہل بیت آکھیا اہل البیت انکا حمید مجید اجے بھی نہیں سمجھے تے میں قرآن دا ایک اور مقام سنا دیا کتے رہ نہ جایا جے سورت دا نام سورہ القصص ہے اللہ اللہ حضرت موسیٰ علیہ السلام جدو پیدا ہوئے نا تے فرعونیاں دے ڈر تو موسیٰ دی ماں گھبرا جاندی ہے آن کے فرعونی تے میرے بچے نو مار دیں کیوں انہیں 70,000 بچہ قتل کرایا فرعون نے کہ موسیٰ نہ پیدا ہوئے تے رب باندے نے تو چاہنے موسیٰ پیدا نہ ہوئے تے میں رب چاہنا پیدا ہوئے تو بچے قتل کرائے نے موسیٰ نہ پیدا ہوئے موسیٰ نو جمن نہیں دینا تے جے موسیٰ میں تیرے گھر چ نہ پالیا تو مینوں بھی رب کنے کہنا ہے وہ بول دے نہیں دیکھو نا قرآن جے اللہ فرماتے ہیں وَأَوْحَيْنَا إِلَىٰ أُمِّ مُوسَىٰ فَأَنْ أَرْزِئِيهِ فَإِذَا خِفْتَ عَلَيْهِ فَأَلْقِيهِ فِي الْيَمِّ وَلَا تَخَافِي وَلَا تَحْزَنِي إِنَّا رَادُّوهُ إِلَيْكَ وَجَاعِلُوهُ مِنَ الْمُرْسَلِينَ اے ام موسیٰ پریشان نہ ہو گھبرانا جدوں تیرے دل دے اندر ڈر پیدا ہوئے میرے موسیٰ نو میرے نبی تے اپنے بیٹے نو ایک صندوق چ بند کر کے دریا دیاں لہراں دے سپرد کر دیں ایک وقت آئے گا او جیڑیاں لہراں نے نہراں دیاں لہراں نے ایک وقت آئے گا اِنَّا رَادُّوهُ إِلَيْكَ وَجَاعِلُوهُ مِنَ الْمُرْسَلِينَ ایک وقت آئے گا میں اس موسیٰ نو تیری گوچ واپس لے کے آواں گا
یہ فرعونی جلاداں دا جدوں بھی ڈر لگے تے ہن ویکھو نا وہ جڑا صندوق سی نا جدے بند کیتا ایویں رڑدا فرعون دے محلہ نہ آن کے لگ گیا تے اما جی آسیہ اللہ اللہ اجے کلمہ نہیں پڑھیا تے محل دے اتے اپنی نوکریاں دے نال نوکرانیاں دے نال نے تے ویکھیا ہے کہ صندوق رڑدا آیا ہے تے آن کے محلات دے دیواراں نہ ٹکرا جاندا ہے اتوں پیغام بھیجیا اے جڑا صندوق رڑدا آیا دریا وچ اینوں پھڑ کے لیاؤ جدوں ویکھیا کھولیا تے وچ ایڈا سونا بچہ ہے کہ اس علاقے وچ ایڈا سونا ہے ہی کوئی نہیں تے نبی ہوندے ہی سونے نے او کوجا نبی نہیں کانا نبی اکھوں لبے نا نبی نہیں نبی کوجا نہیں ہوندا نبی ہوندا تے سونا ہوندا وقالت امرأۃ فرعون قرۃ عین لی ولک لا تقتلوہ عسى ان ينفعنا او نتخذہ ولدا وهم لا يشعرون بی بی آسیہ اولاد کوئی نہیں اولاد دی بڑی تھوڑ ہے اللہ جڑے بے اولاد نے نیک اولاد نصیب اللہ جنہاں نو بیٹیاں دیتیاں نہیں بیٹے عطا فرما بیٹے دیتے نہیں بیٹیاں عطا یہ تھوڑ بڑی ہوندی ہے اس اولاد کو سکھ ملے نہ ملے لیکن جس کرچ بچی بچہ چلدا نظر نہ آئے وہ کاروی لاہوریو قبرستان ہی ہویا کردا ہے اللہ اللہ اولاد کوئی نہیں ہے فرعون نے اپنے اپنو رب منواندا پر اولاد حضرت علی حجویری دیاں 3-4 بیویاں نے لیکن اولاد کوئی نہیں تے جدی اپنی نہیں انہیں تینوں کی دینا ہے ایک مولوی آندہ ہی تے تینوں پتہ نہیں دیندہ ہی ہوئے جدی اپنی نہ ہوئے اِنَّا لِلَّهِ وَإِنَّا اب ایکھو نا عقیدہ نوٹ کر لے اولاد کوئی نہیں جڑا آندہ میں رباں تے بی بی آسیہ نے بچہ ویکھیا بڑا سونا ہے تے بی بی آسیہ نے آرڈر کر دیتا ہے لا تقتلوہ انہوں قتل نہیں کرنا عَسَىٰ أَن يَنفَعَنَا أَوْ نَتَّخِذَهُ وَلَدًا ان قریب اسی انہوں اپنا پتر بنا لوانگے یہ جوان ہو کے ساڑھے بڑھاپے دا سبب بنے گا واللہ تو ہی جانے تیریاں حکمتاں نو کون جان سکتا ہے آرڈر ہو گیا ہے تے فرعون دا جناب ٹھیک ہے ہن دائیاں دا انتظام کیتا جاندہ ہے تے بھی حضرت موسیٰ دی جڑی پہن ہے وہ بھی نال نال ہی کنارے چل دی آ رہی ہے وہ بھی انہاں لوگاں دے وچ کھڑی ہے تے ہن دائیاں بلائیاں جاندیاں نے مختلف علاقیاں دے وچوں انتظام ہو رہا ہے تے قرآن اندہ پیا وقالت لے اختی وقالت لے اختی کسی ہے فباسورت بھی ان جنوبیم وہم لا یشعرون پہن بھی ایک پاسے کھلوتی ہے کسے نو نہیں پتا ہے موسیٰ دی پہن ہے قرآن اندہ وحرمنا علیہ المراسع من قبل فقالت حل ادلکم جدو ساریاں دائیاں بلائیاں جاندیاں نے اللہ فرماندے میں ساریاں دائیاں نو اسی نبی موسیٰ تے حرام کر دیتا ہے کسے دائی نو نبی موسیٰ منہ لاندے ہی نہیں تے سیر تے حضرت موسیٰ دی پین کھڑی آندی ہے اگر تسی کہو حل ادلکم علی اہل بیتن میں بھی تو انہوں خبر نہ دے اپنے گھر والے ایک دائی میں بھی دسنی ہے وہ دائی دے واسطے بڑی مہربان ہوئے گی میں بھی ایک دائی دی خبر دینی ہے وہ دائی دے واسطے بڑی پیار کرنے والی ہوئے گی کہنے لگے کیوں نہیں جلدی جلدی جاندیاں نے تے اپنی ماں نو بلا کے لے آندیاں نے نبی موسیٰ علیہ السلام نو پھڑ دیاں نے تے نبی موسیٰ اپنے ماں دے سینے نہ چمٹ جاندے نے عرشاں تو آواز ہوندی ہے اے ام موسیٰ
میں تیرے نہ وعدہ کیتا سی ایک وقت آئے گا موسیٰ تیری گوچ واپس تے ہونے اس طرح کرنا اے ام موسیٰ جی جی اللہ جی فرمایا ہونا اپنے بچے نو ویک کے اکھاں ٹھنڈیاں کری جا دودھ بھی پلائی جاتے جیڑا وظیفہ ہے وہ فرعون کو لئی جا